مختصر خطاب واسطے دعوت دینا صاحبزادہ مبشر الہی مائک تے تشریف لے آئے اور 20 منٹ انشاءاللہ انہاں دا بیان ہوئے گا. وہ تو بعد انشاءاللہ ایک اور نمونہ خطیب ہوگا 10-15 منٹ خطاب ہوئے گا. تو چلان انشاءاللہ ساڑھے مہمان جڑے نا ساڑھی مسجد اندر پہنچ جان گے. سارے ساتھی پیار محبت دا ثبوت دیو, محبت دے نال بے کے اللہ دا قرآن سنو. اللہ پاک سنا کے عمل دی توفیق عطا فرمائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. واجب الاحترام سامعین محترم, اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگنت لا تعداد درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ہون. ایکو بند کر کے سادی آواز کھول دیو. اللہ رب العالمین نے پاک پیغمبر علیہ السلام نو جو شان اور جو مقام عطا فرمایا اور آپ نو جو عہدہ اور جو منصب عطا فرمایا او دا تقاضا بھی اے ہوئی سی اور واقعتاً پاک پیغمبر علیہ السلام نے اس تقاضے نو پورے کر کے وکھایا. آج تسی انج سمجھ لو کہ پنڈ دا چودھری ہووے, پنڈ دا لمبردار ہووے, او گل گل تے غصے ہووے, منٹوں پہلے ڈنڈیوں بار ہو جاوے تو لوکی اے سمجھ دینے اے اس عہدے دا اہل نہیں سی. میں صدقے تے قربان جاواں, کہن دینے نا جڈا وڈا عہدہ ہوندا اونا حوصلہ بھی زیادہ ہونا چاہیے. میرے پاک پیغمبر نو اللہ رب العالمین نے جتنا بڑا عہدہ عطا فرمایا ہے اونا ہی وڈا آپ نو حوصلہ عطا کر دیتا ہے. آؤ ذرا ہن قرآن پاک دی زبانوں پاک پیغمبر دی شان اور دوسرے انبیاء دی شان دا ذرا اندازہ لگانا. میرے اللہ دے بڑے ہی پیارے نبی نے حضرت موسیٰ علیہ السلام اپنے رب دی اگے ایک دعا کر دینے تے کہندے کی نے, رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی.
فرماندے نے اے عرشاں والے ربا میرے سینے نو کھول دے, میری زبان دی گرا نو کھول دے. اے اللہ سونیا جیڑیاں ڈیوٹیاں تساں میریاں لگائیاں نے او ڈیوٹیاں میرے واسطے آسان کر دیو. اے اللہ سونیا میری گل لوگاں نو سمجھان لگ جاوے. جناب موسیٰ دعا کر دینے رب شرح لی صدری, میں صدقے تے قربان جاواں جدو میرے پاک پیغمبر علیہ السلام دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے علم نشرح لکا صدرک. سارے کہو سبحان اللہ. میرے پاک پیغمبر دیاں واریاں آئیاں فرمایا علم نشرح لکا صدرک, اے سونے محبوبہ اسا تواڈے سینے نو کھول دتا وے. اللہ اللہ آؤ نظر ہن غور کر دے جانا تے توجہ کر دے جانا. جناب موسیٰ علیہ السلام اپنے رب دی ملاقات واسطے گئے نے, اپنے رب دی ملاقات واسطے کوہ تور تے گئے نے تے اللہ دا قرآن نقشہ کھچ دا فرمایا وَلَمَّا رَجَعَ مُوسَىٰ إِلَىٰ قَوْمِهِ غَضْبَانَ آسِفًا قَالَ بِئْسَ مَا خَلَفْتُمُونِي مِن بَعْدِي أَعَجِلْتُمْ أَمْرَ رَبِّكُمْ وَأَلْقَى الْأَلْوَاحَ وَأَخَذَ بِرَأْسِ أَخِيهِ يَجُرُّهُ إليه قال ابن أمة إن القوم استضعفوني وقعدوا يقتلونني فلا تشمت بي الأعداء ولا تجعلني مع القوم الظالمين. جناب موسیٰ اپنے اللہ دی ملاقات واسطے چلے گئے نے تے اپنے پیچھے اپنے ویر حضرت ہارون نو خلیفہ بنا کے گئے نے, حضرت ہارون نو جانشین بنا گئے نے. تے جدوں جناب موسیٰ واپس آئے نے قوم بچڑے دی عبادت کر دیے پئی اللہ اللہ تے اپنے انج پرا نو سر دے والا تو پھڑے آوے انج کسیٹ دینے پئے تے پرا کی کہندا ہے قال ابن امہ اے میری ماں جایا ویرا مینوں والاں دے پھڑ کے انج کسیٹو نا, میرا تماشا نہ بناؤ, لوگاں نو ہسن دا موقع نہ دیو. میں کمزور ساں اے قوم طاقتور سی. اللہ اللہ جدوں ساری گل جناب موسیٰ دے سامنے آئی ہے تے اپنے اللہ دے سامنے ایک دعا کر دینے کہندے نے قال رب اغفر لی ولأخی وادخلنا فی رحمتک وانت ارحم الراحمین. کہندے نے عرشاں والے ربا مینوں تے میرے بھرا نو معاف کر دے تے سانو اپنی رحمت دے اندر داخل کر لے. اللہ دے کول بڑے پیارے نبی نے حضرت نوح علیہ السلام بیٹا پانی دے اندر غرق ہو گیا تے اپنے رب دے اگے دعا کر دینے اللہ نے منع کر دیتا وے پھر اپنے رب دے اگے دعا کر دینے کہندے نے قال ربی انی اعوذ بک ان اسالک ما لیس لی بی علم والا تغفر لی وترحمنی اکن من الخاسرین. اللہ اللہ جناب موسیٰ بھی رحمت دا سوال کر دینے پہ جناب نوح علیہ السلام بھی رحمت دا سوال کر دینے پہ جناب آدم بھی رحمت دا سوال کر دینے پہ میں صدقے تے قربان جاواں جدو میرے مصطفیٰ دیاں واریاں آئیاں اللہ فرمان دینے وما ارسلناک الا رحمت للعالمین.
اے میرے سونے محبوبہ اسا توانو تمام جہاناں واسطے رحمت بنا کے بھیجے ہے۔ میرے نبی اپنے واسطے بھی رحمت بن کے آئے نے، میرے نبی بغانے واسطے بھی رحمت بن کے آئے نے، میرے نبی چھوٹے واسطے بھی رحمت بن کے آئے نے، میرے نبی وڈیاں واسطے بھی رحمت بن کے آئے نے، میرے نبی مکے والے واسطے بھی رحمت بن کے آئے نے، میرے نبی مدینے والے واسطے بھی رحمت بن کے آئے نے، ہاں ہاں میرے نبی طائف والے واسطے بھی رحمت بن کے آئے نے۔ او یار جنہ میرے نبی تے پتھراں دیاں بارشاں کیتیاں نے، میرے نبی انہاں واسطے بھی رحمت بن کے آئے نے، جنہ میرے نبی تے گندیاں او جڑیاں سٹیاں نے، میرے آقا انہاں واسطے بھی رحمت بن کے آئے نے، جنہ میرے نبی دیاں بیٹیاں نو سرے عام طلاقاں دتیاں نے، میرے نبی انہاں واسطے بھی رحمت بن کے آئے نے۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین، میرے نبی تمام جہاناں واسطے رحمت بن کے آئے نے۔ آؤ نظر ہم غور کر دے جانا تے توجہ کر دے جانا، کل تک جس مکہ پاک دے اندروں میرے پاک پیغمبر نو کڈن تے مجبور کیتا ہے، کل تک جس مکہ پاک دے اندروں میرے آقا نو کڈیا گیا وے، اج اسی مکے دے اندر 8 سال دے بعد میرے آقا فاتح مکہ بن کے مکے دے اندر داخل ہو رہے نے۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فاتح مکہ بن کے مکے دے اندر آ رہے نے، میرے آقا دی گردن مبارک جھکی ہوئی ہے، سواری دی پلان دے نال میرے آقا دی گردن لگی ہوئی ہے، کوئی للکارے نہیں، میرے نبی دی زبان دے اندروں اے الفاظ جاری نے، الحمدللہ وحدہ، اللہ اللہ۔ اے لوگو سن لو، اج اللہ نے سانو فتح دے دیتی ہے، اے دے اندر میرا کوئی کمال نہیں، اے دے اندر میرے صحابہ دا میرے فوجیاں دا کوئی کمال نہیں، اے ساریاں تعریفاں اللہ رب العالمین دے واسطے نے۔ اللہ اللہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج صحن کعبہ دے اندر تشریف لائے نے، او جان دے نہ سلام والے ہو، اج میرے پیغمبر صحن کعبہ دے اندر تشریف فرمانے، اج میرے نبی دے سامنے میرے نبی دے دشمن کھڑے نے، اج میرے نبی دے سامنے میرے نبی تے اتے پتھر برسان والے کھڑے نے، اج میرے نبی دے سامنے میرے نبی اتے گندیاں اوجڑیاں سٹن والے کھڑے نے۔ اللہ اللہ جنہ میرے پیغمبر نو ماریا اج او کھڑے نے، میرے آقا دے دشمن کھڑے نے۔ اللہ اللہ تے میرے پاک پیغمبر دا ایک صحابی اعلان کردا ہے، الیوم یوم الملحمہ، اج تے بدلے لین والا دن ہے، اج انہاں دیاں بوٹیاں بوٹیاں کر دینیاں نے۔ میرے آقا دے کنا دے اندر ماشاءاللہ فضیلت الشیخ محترم جناب حافظ سلمان نواز صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آ چکے ہیں، چند ہی منٹوں کے بعد انہاں دا خطاب شروع ہونے والا ہے۔ ذرا غور کرنا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دیا کنا دے اندر اے آواز پئی ہے، میرے آقا فرماندے نے نانا میرے ساتھیا، الیوم یوم المرحمہ، اج تے بدلے لین دا دن نہیں بلکہ اج تے معافیاں بنڈن والا دن ہے۔ اللہ اللہ او یار میرے آقا فرماندے ہون گے، اے مکے والو اج مینوں او وی دن یاد نے جدن تساں میرے اوتے پتھر برسائے، اے مکے والو اج مینوں او وی دن یاد نے جدن تساں مینوں مکے دے اندروں نکلن تے مجبور کر دیتا، اے مکے والو اج مینوں او وی دن یاد نے جدن تساں میرے بلال نو تپ دے کولیاں تے لٹایا، اے مکے والو اج مینوں او وی دن یاد نے جدن تساں میرے خبیب نو سولی تے چاڑیا، پر مکے والو میرے کولوں کی امید رکھ دو جے، اے سارے یک زبان بول دینے، اخن کریم وابن کریم وابن کریم، اے محمد صلی اللہ علیہ وسلم تو پرا بھی نیک ہے،
नेकां दा जाया में ते असी तेरे कोलों चंगी उम्मीद रखने आ। अल्लाह अल्लाह। ते मेरे आका फरमांदे ने ऐ मक्के वालिओ जाओ फिर मैं तुहानू सारिआं नू माफ फरमा दिता जे। ओ यार क्यों ना माफ कर दे। अल्लाह दा कुरान जो ऐलान कर रहा है वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। मेरे आका ने मक्का फतह कर लिया। हुन हुनैन दे 6000 मेरे आका ने हमला किया है। हवाजन कबीले ने हमला किया है। नतीजा निकलिया बनु साद कबीले के अंदरों कुछ कैदी बन गए, औरतां भी ने और बच्चे भी ने। बड़ा माल आया, ऊंट आए, बकरियां आईया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमाने इंज कैदी 6000 कैदी बन के आए ने। इन्हां कैदियां दे अंदर एक बीबी है जिदा नाम हजरत मां जी शीमा रजी अल्लाह तआला अन्हा वे। ए बार बार मेरे पैगंबर दे सहाबा नू कहंदी है ए मुहम्मद दे यारो सल्लल्लाहु अलैहि वसल्लम, ए नबी दो यारो एक बारी मेरी मुलाकात अपने नबी नल ते करा दो। ऐ बीबी तू साडे नबी नू की कहना चाहनी है? ए कहंदी है तुसी मुलाकात कराओ ते राज आपे ही खुल जाणगे। इंज मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोल ए बीबी आई है। अल्लाह अल्लाह। ते मेरे आका फरमांदे ने ऐ बीबी आई है ते कित्थों आई है, तेरा तारफ की है? ए बीबी हुण अपना तारफ करवांदी है। कहंदी है मैं शीमा मेरी मां हलीमा ते असी हाँ तेरी दाइया। ऐ मेरे वीर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं शीमा मेरी मां हलीमा ते असी हाँ तेरी दाइया। तू कर साडे विच परवश पाई ते गल्लां याद कराइया। ते मां मेरी तेनू दुध पिलांदी, मैसा तेनू चांदी, नाल मुहब्बत तेनू चांदी ते सारा दिन खिडांदी। है मेरे अबीरा अज तू बन गया पीर जगांदा तो मिले ईशान उचेरा। तेरे सहाबा पकड़ ले आंदा कौम कबीला मेरा। भैने आई है तो खैर नाल ही आई है। ते भैन की कहती है अज मैं भी वीरा कैदन हो के, अज मैं भी वीरा कैदन हो के आई है तेरे दवारे। ये गल सुन के छम छम रोप पाक रसूल सुहारो। अल्लाह अल्लाह। मेरे पाक पैगंबर दी रजाई पहने, मेरे आका दी दुध दी पहने, मेरे आका ने मुल पा के वखा दिता ही। ओ यार ना परेशान करया कर ना पैना नु, ना तंग करया कर। अगर 6 महीने बाद या साल बाद अपने बाबल दा बेड़ा वेखन आ जान, इन्हां नू वेख के अपने मत्थे ते वट ना पा लिया कर। ओ यार इन्हां की लै जाना हुंदा तेरे घरों, इन्हां की उठा लेना हुंदा। इत्थे आउंदियां ने अपने मापियां दियां निशानियां देंदियां ने, फिर सोचदियां ने इत्थे मेरी अम्मी बैठ के साडे वास्ते खाना पकाया करदी सी, इत्थे मेरे अब्बू बैठ के खाना खाया करदे सन, इत्थे अब्बू बैठे हुंदे सन, 4 चुफेरे बैठे हुंदे सा। कदी इस घर विच भी रौनकां हुंदियां सन। अल्लाह अल्लाह। ओ यार इत्थे नुमानियां पहना हुंदियां ने, अपने मापियां दियां निशानियां देंदियां ने, अपनी अखां दे अंदरों आंसू बहांदियां ने ते चलियां जांदियां ने। यार जदों भैना तेरे वेड़े विच आउण इन्हां नू प्यार नाल सीने ला लिया कर, इन्हां दे सिर ते प्यार वाला हथ रखिया कर। यार तेरे मालो दौलत दियां भुखियां नहीं हुंदियां। आ वेख मेरे नबी दी सकी भैन भी नहीं है, मेरे नबी ने मुल पा दिता ही। मोढियां उत्तों कंबल ला के, मोढियां उत्तों
کمبل لا کے حضرت ہیٹھ بچھایا، ہیٹھ بچھا کر شیما کارن اتے ادبا نال بٹھایا، تے صحابہ نے نفرت کی تھی غیر مذہب دی مائی، چادر پاک مزمل والی کیوں کر ہیٹھ بچھائی، کہ نبی فرمایا نہ نفرت کرو، رب نے ٹور لے آندی، اے ہے میری بہن رضائی تے رہیے مینو کھڈان دی۔ اللہ اللہ میرے پاک پیغمبر دی بہن قیدن بن کے دروازے تے آ گئی ہے، تو میرے آقا فرماندے نے حکم دیتا صحابہ تائی، حکم دیتا صحابہ تائی، رب دے رسول پیارے ادبوں احتراموں شیما پاروں تے چھڈ دیو قیدی سارے، چھڈ دو قیدی، چھڈ دیو قیدی، حضرت آخ سنایا، بہن شیما سن قیدیاں اوتھے کلمہ بول سنایا، فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ کو دعا ہے کہ اللہ مینوں اور تہانوں کتاب و سنت دے مطابق اپنی زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔